او یار، ایہہ بہت لما چوڑا کم، او بابا نے کہنا، تیری۔ اوہدے کول لائیو جا کے توں اکی واری ایہہ گل سننی۔ اچھا۔ لائیو جا کے، یعنی ریکارڈنگ چ نہیں سننی۔ ہاں، سامنے۔ لائیو جا کے 21 واری اوہنوں کہنا، "چاچا جی، تسیں مینوں کہنا۔" 21ویں واری جدوں اوہ کہہ دے گا، تینوں دنیا دا ہر تیرا معدہ، کھانسی، نزلہ سب۔ ہاں۔ ایہہ ہی ہے شارٹ کٹ۔ نالی وی صاف ہو جو تیری۔ نالی وی صاف ہو جو۔ ساری اوکے ہو جانی۔ نہیں، تیرا توں کہنا چک، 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 اوہ جیہڑی۔ اوہ یار۔ یار، تیرا سوہرا جیندا؟ نہیں۔ جی، ہے، دس علاج۔ جیندا وا، جیندا یار۔ ہاں جی۔ اوہ نا کون لینی بچیاں والی آ جیہڑی گلی آ، آئس کریم۔ ہاں، آئس کریم۔ اوہ ستے سوہرے دی دھنی چ ایداں رکھ دی آ۔ سدھی کر کے۔ تے اوہدے اتوں گرم پانی پا لینا۔ نہیں۔ ستے سوہرے۔ ہاں۔ دیسی کون۔ وچ ہن جو کھڑا ہووے وچ قمیض ٹنگنی آ، کی کرنا؟ اوئے یار، نہیں دے سکدا استاد۔ استاد جی، یاد رکھیو، جدوں کون لینی نا، اتے چاکلیٹ جیہی پاندے آ ایداں۔ ہاں جی۔ اوہ نہ پئی ہووے، نہیں تے اوہنوں فالج ہو جانا ای۔ اچھا، ہن میری سن گل۔ ایس اوہدے پئی نہیں پینی دھنی چ یار۔ بھا جی، پے جانی اے۔ یار، تیرا سالا ہیگا کوئی؟ میں پچھیا، میں دیکھی یار، تسیں تاں لوک اوہنے تاں ہلے ہاں نہ ہی نہیں کیتی۔ میں تاں ایویں ویسے تسیں طے وی کر لیا بئی کون سالا وا تے کون۔ میں تاں ہلکا جیہا دیکھیا ای کہ میں پچھنا کوئی کالو علاج دسن لگا۔ ایہہ تاں سوہرا ہے۔ جیہڑا تیرا سب توں وڈا سالا نا، ہاں جی۔ اوہدی ایج کنی اے؟ ایج؟ ہاں، عمر کنی اے؟ ایہی کوئی 35 کو دا ہے۔ توں دیکھیا کچھ چ پٹاکا ماردے کیویں؟ ہاں جی، ہاں جی۔ اوہ پٹاکا نہیں ہوندا۔ آہو، اوہی۔ اوہ آئٹم ہوندی بھا جی۔ اوہ جیہڑی آواز نکلدی اے۔ اوہ جدوں اک توں اوہنوں سامنے کھلار لینا، شلوار کلی پینٹ پا کے اپروں ننگا کر لینا سالے نوں۔ ٹھیک۔ اوہنوں کہنا، "بھا جی، تسیں نا انج کرنا۔" اوہ جدوں آوے نا آواز، توں کہنا، "آہا جی آہا، آہا جی آہا۔" ہٹ کلوڈی۔ ایہہ توں 41 دفعہ کرنا۔ علاج کاہدا وا؟ ہیں؟ علاج کاہدا؟ سالے دا۔ یار، میری گل سن یار۔ یار مٹھے، کی ہو گیا؟ استاد جی، سٹیاں نسواراں نہیں ہوندیاں، سٹیاں سکیاں۔ سٹیاں نسواراں وے، او بیبی تیری سٹیاں۔ مجھ نہیں ہوندی، اوہدے چارے تھناں دی آپس چ گنڈھ بنھ دینی۔ اتے ربڑ چڑھو۔ Pony tape. ٹھیک اے۔ شاپر لے کے تے اوہدے نال ٹنگ دینا تھناں دے۔ اوہ بن جائے گا انج چار، انج بن۔ ہاں، چوکڑا بن گیا۔ چوکڑا بن جائے گا، چارے تھن بنھ دینے آپس چ۔ ہاں۔ تے وچوں دی انج ہتھ پا کے نا اوہنوں پھڑ لینا اے۔ بیک۔ ٹھیک اے۔ پھڑ کے مطلب ہیلو ہیلو کرنا۔ دھاراں لینیاں، دھاراں یار۔ جی۔ کی پتا مجھ چکنی ہووے۔ ہن اک این ہو جائے گا، تھن اک این، اک این، اک این۔ سمت چینج ہو گئی۔ سمت چینج ہو گئی۔ اوہناں نوں اکٹھے اکو جگہ کر کے چارے پچھوں توں نپ کے منہ کھولنا اودھروں۔ ٹھیک اے جی۔ چارے دھاراں منہ جان، قطرہ باہر نہ ڈگے۔ بالکل توں انج گھٹ بھرنا۔ اس توں بعد کہنا، "شکر الحمدللہ۔" اوئے ہوئے، ٹھیک اے۔ صحیح اے۔ بیماری وی پچھ لا اوہنوں کیہڑی اے۔